عزم ہدایت پہ آسیوں پھر پڑھو رب کی رحمت پہ لاکھوں سلام مصطفیٰ جانے رحمت پہ لاکھوں سلام امتی لب پہ جاری رہا امتی امتی لب پہ جاری رہا امتی تیری قسمت پہ لاکھوں سلام مصطفیٰ جانے رحمت پہ لاکھوں اے خدا کے لاڈلے پیارے رسول یہ سلام عاجزانہ ہو قبول اللهم صل وسلم على سيدنا ومولانا محمد وبارك وسلم اللهم صل وسلم على سيدنا ومولانا محمد وبارك وسلم اللهم ربنا اتم لنا نورنا واغفر لنا انك على كل شيء قدير اللهم رب اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب اللهم رب ارحمهما كما ربياني صغيرا الهي بحق ابن فاطمه كبر قوله ما كنت فاطمه وگر دعوت امرتني والقبول منود الصدامان يا رسول یا باری رحمت فیر نبی مصطفیٰ صلی اللہ علیہ وسلم جو خاصی کرام پڑھی گئی اس کلام شدہ ثواب جو دوست نے پڑھ کے میری مل کی تھی اسیادہ دو شدہ ثواب 1,00,000 مرتبہ کلمہ شدہ ثواب اور 18 ختم قرآن پاک دا ثواب سورہ یاسین دا ثواب اور باقی جتنے دوستان نے کلام الہی پڑھ کے دوشی پڑھ کے مولا کریم میرے مل کی تے اللہ تمام کلام الہی دا ثواب اس محفل پاک دا ثواب نعت خوانی دا ثواب آقا علیہ السلام دی بارگاہ اقدس اندر ہدیتاً توفتاً نذرانتاً نقیدتاً پیش کر دیں قبول و منظور فرما آپ نے توفیلی کی لچے ویدار پیغمبر صحابہ کرام اہل بیت حضام شہداء کربلا ازواج مطہرات تابعین تبع تابعین تمام بزرگان دین نقشبندیہ چشتیہ قادریہ سروردیہ آدم علیہ نبی علیہ السلام تلے گئے تک جو مومنین مومنات مسلمین مسلمات فوت ہو چکے ہیں سب دے روحوں پیش کر دیں قبول و منظور فرما خصوصاً بالخصوص تمام کلام الہی دا ثواب ذکر کا دا ثواب کلمہ شی دا ثواب تروشی دا ثواب سورہ یاسین دا ثواب الہ العالمین آقا علیہ السلام دے وسیلہ جلہ دنال مرحوم علم دین درون پیش کر دیں قبول و منظور آمین اللہ اپنے محبوب دا صدقہ اس پاک کلام دا صدقہ محبوب علیہ السلام دی عظمت اور شان دا صدقہ اس محفل پاک دا صدقہ مرحوم دے درجات بلند فرما اللہ مرحوم دے صغیرہ کبیرہ گناہ معاف فرما الہی مرحوم دی قبر نو جنت دے باغ چو باغ منا مرحوم دی قبر نو اپنی رحمت کرم دے نور دے نال منور فرما اللہ مرحوم دی قبر نو حد نگاہ تک فراخی عطا فرما الہی عالم برزخ دے تمام منزلہ مرحوم عطا آسان فرماوی دن قیامت یا آقا علیہ السلام دے لواء الحمد والے جھنڈے تلے جگہ نصیب فرماوی سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم شفاعت کبرى نصیب فرماوی جنت اندر اعلیٰ مقام عطا فرماوی اللہ اپنے محبوب کا صدقہ مرحوم دے بچیاں نے جو نیک سائے کیتا ہے اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما کے انہاں دے کاروبار دے اندر مال دے اندر جان دے اندر ایمان دے اندر مزید برکت عطا فرما انہاں نو صبر جمیل عطا فرما اجر عظیم عطا فرما عظیم صدمہ برداشت کرنے دی توفیق عطا فرما انہاں نعم البدل دنیا اور آخرت دے اندر بہتر عطا فرما والد صاحب دے باقیات دی حفاظت دی توفیق عطا فرما بھائیاں نو آپس دے اندر اتفاق پیار محبت نصیب فرما بغض عداوت دی نصرت محفوظ فرما اللہ دین متین دے مزید خدمت دی توفیق عطا فرما یا الہی جتنے احباب تیری بارگاہ دے اندر
جتنے احباب تیری بارگاہ کے اندر آ چکے دعا پہ مقدر اللہ سب دے دعا میں اپنی بارگاہ قبول فرما اللہ کوئی بیمار ہے امام زین العابدین دی بیماری دا صدقہ اللہ بیمار رو شفا عطا فرما محمد رمضان نو شفا کلی عطا فرما آمین اللہ شفا کاملہ عاجلہ عطا فرما الہی اپنے محبوب دا صدقہ کوئی جو اولاد ہے امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دے ذکر میلاد دا صدقہ انہوں صاحب اولاد بنا اللہ اولاد نرینہ عطا فرما اللہ اپنے محبوب دا صدقہ کوئی پریشان حال پریشانیاں دور فرما اللہ سے سارے کو 5 وقت دا نمازی بنا میدان جہاد دا غازی بنا اپنے دروازے تے جھکن دی توفیق عطا فرما بزرگاں دی بزرگی چ برکت عطا فرما جواناں دی جوان کی برکت عطا فرما بچیاں دے علم عمل برکت عطا فرما اللہ اپنے محبوب دا صدقہ اپنی اور اپنے محبوب دی صحیح معنی دے اندر تابعداری نصیب فرما میرے علامہ محمد عرفان مدری صاحب مدراس فرما اللہ دین مدین دی خدمت کریں کامیابی اور کامرانی عطا فرما انہاں دے علم دے اندر عمر دے اندر عمل دے اندر مزید برکت عطا فرما اللہ ہر دے بچے نوں نیک بنا لائق بنا صالح بنا والدین دی فرما برداری نصیب فرما اللہ جنہاں دے والدین زندہ ہیں فرما برداری توفیق عطا فرما جنہاں دے فوت ہو گئے اللہ سب دی بخش فرما مغفرت فرما اللهم ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا يا مولانا انك انت التواب الرحيم صلى الله تعالى على خير خلقه محمد وعلى آله واصحابه واهل بيته اجمعين آمين برحمته